جیڑا اصولاں تے کٹ جاوے چٹاناں وانگ ڈٹ جاوے مجالے راہ تو ہٹ جاوے حسین پیر حسین آدھن حسین پیر حسین آدھن جڑا اصولاں تے کٹ جاوے حسن دا ویر حسین ارشد میرے دل دا ہے چین ارشد جڑا اصولاں تے کٹ جاوے چٹاناں وانگ ڈٹ جاوے مجالے راہ تو ہٹ جاوے حسین پیر حسین آدھن حسین پیر حسین آدھن جڑا اصولاں تے کٹ جاوے او سونے دا نواسا ہے او سونے دا نواسا ہے وفاواں دا خلاصہ ہے امانت دا اثاثہ ہے اثاثہ ہے خلاصہ ہے حسین پیر حسین آدھن حسین پیر حسین آدھن جڑا اصولاں تے ڈٹ جاوے چٹاناں وانگ ڈٹ جاوے مجالے راہ تو ہٹ جاوے حسین پیر حسین آدھن جڑا اصولاں تے کٹ جاوے حسن دا ویر حسین ارشد میرے دل دا ہے چین ارشد جڑا اصولاں تے کٹ جاوے جو ہے قرآن دا تاری ملی جنت دی سرداری جو ہے قرآن دا تاری ملی جنت دی سرداری جدی صورت ہسی پیاری حسین پیر حسین آدھن حسین پیر حسین آدھن جڑا اصولاں تے کٹ جاوے چٹاناں وانگ ڈٹ جاوے مجالے راہ تو ہٹ جاوے حسین پیر حسین آدھن حسین پیر حسین آدھن جڑا اصولاں تے کٹ جاوے جو یک با یک علی لگ دے مزاجن فاطمی لگ دے جو یک با یک علی لگ دے مزاجن فاطمی لگ دے جو پھول لگ دے کلی لگ دے جو پھول لگ دے کلی لگ دے حسین پیر حسین آدھن حسین پیر حسین آدھن جڑا اصولاں تے کٹ جاوے چٹاناں وانگ ڈٹ جاوے مجالے راہ تو ہٹ جاوے حسین پیر حسین آدھن جڑا اصولاں تے کٹ جاوے
جاوے حسن دا ویر حسین ارشد میرے دل دا ہے چین ارشد جڑا اصولاں تے کٹ جاوے جیندے قاتل تباہ پھر دن ذلیل و روسیاں پھر دن جیندے قاتل تباہ پھر دن ذلیل و روسیاں پھر دن جو ات ات جا بجا پھر دن جو ات ات جا بجا پھر دن حسین پیر حسین دن حسین پیر حسین دن جڑا اصولاں تے کٹ جاوے چٹانا مانگ ڈٹ جاوے مجاہرا تو ہٹ جاوے حسین پیر حسین دن حسین پیر حسین دن جڑا اصولاں تے کٹ جاوے حسن دا ویر حسین ارشد میرے دل دا ہے چین ارشد جڑا اصولاں تے کٹ جاوے علی دا او گھرانہ ہے محمد جس دا نانا ہے علی دا او